امی جی۔ ہاں جی بیٹے۔ اج تے اگ سیک رہے ہو جی؟ ہاں جی پت، سردی بہت سی۔ اچھا امی جی، تہاڈے نا دھیاں پتر کہندے ماں جی نوں کہو کہ ساڈے واسطے دعا کر دیو، کجھ پریشان آں رزق دی وجہ توں، کوئی تہاڈے دھیاں پتر اولاد دی وجہ توں پریشان آ، ہاں جی۔ کوئی بیمار آ، کئیاں دے ماں باپ بیمار آ۔ ہاں جی، ہاں جی۔ تے امی جی اپنے دھیاں پتراں واسطے دعا ای کر دیو جی اج جی۔ اچھا لے پت، میں دعا ست واری کر دیندی آں، اللہ تعالیٰ میرے بچیاں پر رحمت کرے۔ آمین جی۔ تے اللہ تعالیٰ کرم کرے، شفا پت، پریشانی اس مالک نے دور کرنی آ۔ جی امی جی۔ تے دعا کر دینی آ، آکھنی کیہدے مونہوں نکلنی آ تے اللہ نے منظور کر لینی۔ بے شک امی جی، بے شک جی۔ پریشانیاں مالکا دور کر دے، تیری شان ذیشان دا واسطہ ای۔ آمین۔ سانوں عشق محمد دا بخشیں اللہ، تینوں تیرے محبوب دا واسطہ ای۔ آمین۔ آخر وار جو دتی بلال ہیسی، تینوں اوسے اذان دا واسطہ ای۔ آمین۔ پریشانیاں مالکا دور کر دے، تینوں تیرے محبوب دا واسطہ ای۔ آمین۔ سانوں عشق محمد دا بخشیں اللہ، کملی والے محبوب دا واسطہ ای۔ آمین۔ نیزے اتے سی جیہنے قرآن پڑھیا، اس قاری قرآن دا واسطہ ای۔ آمین۔ پریشانیاں مالکا دور کر دے، تیری شان ذیشان دا واسطہ ای۔ آمین۔ لٹے ہوئے نیں تیرے جو سائے ہیٹھاں، انہاں سوہنیاں یاراں دا واسطہ ای۔ آمین۔ لامقام تے جیہڑا مہمان سدیا، اوہدے آون تے جاون دا واسطہ ای۔ آمین۔ پریشانیاں مالکا دور کر دے، تینوں تیرے محبوب دا واسطہ ای۔ آمین۔ سانوں عشق محمد دا بخشیں اللہ، کملی والے محبوب دا واسطہ ای۔ آمین۔ اللہ انہاں بچیاں دیاں پریشانیاں دور کر دے، بچیاں دیاں پریشانیاں دور کر دے۔ آمین۔ اللہ انہاں بچیاں بچیاں دے اتے رحمت کریں۔ آمین۔ اللہ پردیسیاں تے وی رحم کریں توں۔ اللہ ایتھے جیہڑے رہندے آ انہاں تے وی رحم کریں، کل دنیا دے اتے رحم کر دے۔ آمین۔ اللہ کسے نوں محتاجی نہ ہووے، اللہ کسے نوں بیماری نہ ہووے، اللہ گوداں دے وچ لال کھیلن۔ اللہ توں سن لے میریاں فریاداں، بیماریاں تے شفا عطا فرما دے۔